اللہ دے نبی جی اسمان نے اپنے منہ وچ کھجور پان لگی ہے انہاں بیٹیاں نے جلدی نہ لگے ہاتھ کر لیا ہے نا اسمان نے اپنے منہ وچوں کھجور کڈ کے تے انہاں بیٹیاں نو کھجور دے چھڈی ہے تے میرے آقا فرماندے نے عائشہ اگر گل ایویں ہے میرے پیغمبر فرماندے نے عائشہ اسمان نو قیامت دا دن ہوئے گا اللہ جنت عطا کر چھڈے گا انہاں یتیم بیٹیاں نال پیار کرن والی انہاں دی کفالت کرن والی انہاں دی ماں نو اللہ پاک جنت عطا کر دے گا نا انہاں یتیماں دے سر تے ہاتھ رکھیا کرنا انہاں یتیماں نال پیار کریا کرنا محبت دا پیار انہاں نال پیار کریا کر او یار ویکھیا کر کنے انج دے یتیم نا جنہاں دا باپ کوئی نہیں ماں کوئی نہیں عید گزر کے گئی ہے کئی انج دے یتیم نے لوگ جناب جی ہس دے وس دے لوگ عیداں دے جناب جی عید دا دن ہوندا لوگ جناب جی خوشیاں مناتے ہیں کئی انج دے بھی لوگ ہوندے نے جنہاں دے ماپے کوئی نہیں عید والے دن انہاں نو نال جناب جی عیدگاہ ول جان والا انہاں دا باپ نہیں ہوندا انہاں یتیماں نال پیار تے محبت کریا کرنا میرے پیغمبر علیہ السلام دی سنت نا انہاں یتیماں نال پیار کرنا میرے محبوب علیہ السلام دی سنت اے دنیا جہان دے لوگو احد دا میدان ہے میرے آقا فرماتے نے صحابیو احد دے اندر کنوں کنوں شہید کر دیتا گیا ہے انج میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کرام نے میرے نبی دا صحابی ہے انہاں دا نام نامی اسم گرامی سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انج میرے پیغمبر علیہ السلام فرماتے ہیں کنوں کنوں شہید کر دیتا گیا ہے اللہ دے نبی جی تو آنے چاچے میں شہید کر دیتا گیا ہے تے انج میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ انہاں دے باپ حضرت عبداللہ نو بھی شہید کر دیتا گیا نا انج اپنے باپ دی لاش نو ویکھدے نے ویکھ کے تے واپس چلے جاندے نے اپنے تے ویکھ کے واپس چلے جاندے نے انج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ کو بلایا ہے میرے آقا فرماتے نے صحابی کیوں آنا تے واپس چلا جانا ہے آنا تے واپس چلا جانا ہے گل کی آندا اللہ دے نبی جی آندا سونےو میرا باپ مینوں کہہ کے گیا سی بیٹا جابر تیریاں 7 بہناں نے انہاں نال باپ والا پیار بھی کرنا ہے انہاں نال بھراواں والا پیار بھی کرنا ہے اللہ دے نبی جی مینوں میرا باپ مینوں کہہ کے گیا سی مینوں اپنے باپ دیاں گلاں یاد آ گئیاں انج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے صحابی نوں گل نہ لگایا میرے آقا فرماتے ہیں اے میرے صحابی سن لے اللہ پاک نے تیرے باپ نال کنج دا سلوک کیتا ہے آپ فرماتے نے اے اللہ پاک دے نورانی فرشتے انج پر بچھا کے کھلوتے نے میرے پیغمبر علیہ السلام اپنے صحابی نوں فرماتے نے اے میرے صحابی پریشان ہوندیاں ضرورتاں کوئی نہیں میرے پیغمبر علیہ السلام نے انج اپنے صحابی نوں فرماتے آپ فرماتے نے پریشان ہوندیاں ضرورتاں کوئی نہیں غم زدہ ہوندیاں ضرورتاں کوئی نہیں اندر سونے میریاں 7 بہناں نے میرا باپ کہہ کے گیا سی بیٹا انہاں نال باپ والا پیار بھی کرنا ہے اور انہاں بہناں نال بھراواں والا سلوک بھی کرنا ہے اللہ دے نبی جی مینوں اپنے باپ دیاں گلاں یاد آ گئیاں میرے پیغمبر فرماتے نے اے دنیا جہان دے لوگوں نبی پاک نے اپنے صحابی نوں انج بٹھایا ہے میرے آقا فرماتے نے صحابی پریشان ہوندیاں ضرورتاں کوئی نہیں انج میرے پیغمبر علیہ السلام نے اور آقا اگے چلے نے آپ فرماتے نے صحابیو اور کنوں شہید کر دیتا گیا ہے اللہ دے نبی جی تواڈے چاچے نوں شہید کر دیتا گیا ہے انج احد دا میدان ہے میرے پیغمبر نے اپنے چاچے دی لاش نوں ویکھیا ہے میرے آقا فرماتے نے صحابیو جانتے جے میرے چاچے دے نال میرے کنے رشتے نے آپ فرماتے نے صحابی
صحابیو جس گائے دا دودھ میں محمد صلی اللہ علیہ وسلم نے پیتا ہے، اس گائے دا دودھ میرے چاچے نے پیتا ہے۔ آپ فرماتے نے صحابیو بچپن دے اندر میرا باپ فوت ہو گیا، اجے میں دنیا تے نہیں آیا، نبی پاک فرماتے نے میرا باپ سردار عبداللہ پہلے دنیا نو چھڑ کے تے چلا گیا ہے۔ میرے آقا فرماتے نے میرا چاچا میں نو کیا کرتا سی، بیٹا محمد صلی اللہ علیہ وسلم جدو تینو تیرا باپ یاد آئے تے میں نو ویکھ لیا کرنا، بیٹا جدو تینو تیرے باپ دیا یاد آور میں نو تک لیا کرنا۔ میرے آقا فرماتے نے صحابیو جان دے جی میرے چاچے نال کنے رشتے نے، اور باپ دے بندے نو یاد آئی جاندے نا، باپ دے بندے نو یاد آ جاندے نا، اے والدین ایک اللہ پاک دی بہت بڑی عطا ہے۔ اچ میرے پیغمبر علیہ السلام نو اس موقع دے اپنا باپ سردار عبداللہ یاد آ گیا نا، او جان دے جے ماپیو اینا اولادہ نو اچ میرے پیغمبر علیہ السلام دی چھوٹی جی عمر ہے، اجے 6-7 سال دی عمر نا، میرے پیغمبر علیہ السلام دی ماں نے اچ میرے پیغمبر نو نہ لیا نا، اچ مکہ بھی دور ہے تے مدینہ بھی دور ہے، آج سردار عبداللہ دی قبر تے جا رہے ہیں، میرے پیغمبر علیہ السلام نے اپنی ماں نالے میرے پیغمبر علیہ السلام چلدیاں اپنے باپ دی قبر تے پہنچ گیا نا، او تو واپس آ رہے ہیں، ماں آمینہ نو میرے پیغمبر علیہ السلام دی ماں نو کہہ آ جاندی ہے، تے ماں آمینہ دی طبیعت خراب ہوتی نظر آ رہی ہے، تے ماں دیئے اے میرے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، بیٹا میری زندگی دا کوئی پتہ نہیں، ادھر اللہ تینو بڑیاں شانہ عطا کرے گا نا، ادھر اللہ تینو بڑا مقام عطا کرے گا نا، ادھر میری زندگی دا کوئی پتہ نہیں، ہو سکتا تیرا میرا مان دیئے، اے میرے بیٹا محمد صلی اللہ علیہ وسلم، بیٹا اللہ تینو بڑیاں شانہ عطا کرے گا، کی پتہ مینو ویکھنیاں بھی نصیب ہومن یا نہ ہومن۔ میرے پیغمبر علیہ السلام دی ماں اج میرے پیغمبر علیہ السلام نو جدائیاں پا گئی ہے، چھوٹی جی عمر ہے، میرے پیغمبر دی ماں میرے پیغمبر نو چھڑ کے چلی گئی ہے نا، میرے آقا دی چھوٹی جی عمر ہے، میرے پیغمبر نال پیار کرنے والا، میرے پیغمبر علیہ السلام دا دادا میرے پیغمبر نال بڑا پیار کردا ہے، اے تھوڑی جی عمر بڑا میرے پیغمبر دی تھوڑی جی عمر زیادہ ہوئی ہے، میرے پیغمبر علیہ السلام دا دادا جان اے بھی میرے پیغمبر علیہ السلام نو چھڑ کے تے چلے گئے نا، اے دنیا جہان دے لوگوں میرے پیغمبر علیہ السلام نے دسیا نا، اتنا یتیماں نال پیار کریا کرنا، میرے پیغمبر نے خود یتیمی پائی ہے نا، میرے پیغمبر علیہ السلام نو تیری اللہ پاک نے آکھیا علم یجد کا یتیمن فآوا، اجتے نے میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے آکھیا علم یجد کا یتیمن فآوا، اور سونیا کیا سن تینو یتیم نہیں پایا، انج میرے پیغمبر علیہ السلام نا میرے پیغمبر علیہ السلام نو چھڑ کے تے روانہ ہوندے گئے، میرے پیغمبر دی تھوڑی جی عمر وادی گئی ہے نا، میرے آقا 40 سال دی عمر گزر گئی ہے، آج میرے پیغمبر نے نبوت کا اعلان کیتا ہے، میرے پیغمبر علیہ السلام نے ایک ویلا آیا ہے 7 آسمانہ دی سیر کیتی ہے، آج اس موقع تے میرے پیغمبر نو اپنی ماں یاد آ گئی ہے نا، آج اس موقع تے میرے پیغمبر نو اپنا باپ یاد آ گیا نا، او جان دے جنا اے والے جڑے ماں پیو دے نے اپنی اولاد نال کتنا پیار کریا کر دے میں، اور انہاں نو پوچھ کے تے ویکھنا نداء الاسلام وچ آن والیا جتھوں تک میرا پیغام جا رہا ہے، پوچھو نا یتیماں دے کولوں
انہاں دیاں عیداں کنج دیاں گزریاں نے نا پوچھو نہ یتیماں کولو اگر والدین زندہ ہی اللہ دی قسم اٹھا کے کہنا انہاں والدین دی قدر کر لینا اگر والدین زندہ نے دے قدر کر لینا پوچھو نہ یتیماں دے کولو جنہاں دے والدین کوئی نہیں جنہاں دی ماں کوئی نہیں جنہاں دا باپ کوئی نہیں پوچھو نہ کولو جا کے نا او چڑکی نا یتیم کسے نو او چڑکی نا یتیم کسے نو تے مار گئیو جس دی مائی ماما والے کو دل ڈل ماما والے کو دل ڈل انے لولے کانے اور جانتے جنا ایک ماں دے تین چار بیٹے ہون ایک جناب اکھاں تو نبی نہ ہوئے چاہے ایک دیاں لتاں نہ ہون اے ماں جی میں اپنے اینا دوسرے بیٹیاں نال پیار کرتی ہے اے میں اپنے نبی نے بیٹیاں نال پیار کرتی ہے نا اے دنیا والے ماما اپنے بیٹیاں نال فرق نہیں کریا کر دیا ماما اپنی اولاد نال فرق نہیں کریا کر دیا اے دنیا جہان دے لوگوں اے جو میرے پیغمبر علیہ السلام دے کولنا عید دن نا ایک چھوٹا جیا یتیم بچہ ہے نا اے جو میرے پیغمبر علیہ السلام نے دیکھی ہے عید دن میرے آقا نے اس یتیم بچے نو دیکھی ہے میرے آقا فرماندے نے بچیا آج تے سارے نوے کپڑے پائے نے آج تے سارے نواں سوٹ پہنے نا اور جان دے جے چاہے کوئی امیر ہے چاہے کوئی غریب ہے چاہے کوئی ماڑا ہے چاہے کوئی تگڑا ہے ہر باپ دیے خواہش ہوتی ہے ہر ماں دیے خواہش ہوتی ہے میری بیٹی اچھا سوٹ پہنے ہر باپ دیے خواہش ہوتی ہے میرا بیٹا اچھا سوٹ پہنے نا یہ دنیا کائنات دیو لوگوں پر اینا کچھ اجدے یتیم بھی ہے کچھ اجدے لوگ بھی ہے نا جنہاں نو کپڑے لے کے دین والا کوئی نہیں جنہاں نو پہنان والا کوئی نہیں اپنے محلے میں دیکھیا کرنا اردا گردا چکر لگایا کرنا یہ دنیا والے میرے پیغمبر نے اس یتیم بچے نو دیکھیا ہے میرے آقا نے اس یتیم نو دیکھیا ہے آپ فرماندے نے آج تے سارے نے نویں کپڑے پہنے نے عید دا دن ہے آج تے سارے نواں سوٹ پایا ہے آندا سونے ہو اللہ دے نبی جی بازار وچوں لے آ کے دین والا میرا باپ کوئی نہیں آندا سونے ہو گھر وچ سی کے دین والی میری ماں کوئی نہیں اے میرے پیغمبر نے اپنے گل نہ لگایا ہے اس بچے نو اپنے سینے نہ لگایا ہے اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے گھر پیغام بھیجیا نا میرے آقا فرماتے نے بیٹیے حسن و حسین دا کوئی سوٹ ہے تے دے دینا میرے پیغمبر دی بیٹی نے اس یتیم بچے نو سوٹ پہنایا نا لے آ کے سوٹ دیتا ہے عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نے اس یتیم بچے نو سوٹ پہنا چھڑیا اے بچہ خوش ہو گیا میرے آقا فرماندے نے نبی پاک نے سینے نہ لگایا ہے آپ فرماندے نے بچیا آج تو بعد جدو تینو تیری ماں یاد آئے عائشہ نو ماں کہہ لوینا آج تو بعد جدو تینو تیرا باپ یاد آئے میں محمد صلی اللہ علیہ وسلم نو باپ کہہ لوینا اور یار ویکھنا کنے جدے یتیم بچے نا عید دا دن ہوندا ہے قبرستان تے چلے جاندے نے اپنے باپ نو قبر تے جا کے آوازاں لگاندے نے آ یار پیچھے جی ایک ویڈیو آئی ہے نا ایک چھوٹا جیا بچہ نا اپنے باپ کی قبر تے جا کے نا بار بار آندا ہے ابا جان ایک باری اٹھو دے صحیح نا آندا ہے پاپا جی ایک مرتبہ بات تو سنو نا ابا جان ایک مرتبہ بات سنو نا اور انہوں کی پتہ جڑے قبر اندر چلے جان کی تو واپس آتے ہیں اور یتیم بچہ اپنی زبان جو کی آندا ہے ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہے عید کی شب کا
بابا جب آپ تھے رونق میلے تھے اب عید کے دن بھی اکیلے ہیں یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا اور یتیمہ دیا عیدہ کٹ دیا ہویا کر دیا نے نہ یتیمہ نہ پیار کریا کر محبتہ کریا کر نہ محبت کریا کر نہ یتیمہ نال وَيُدْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ بیت اللہ دا حج کرن واسطے جا رہے ہیں اللہ تانوں سارے نوں بیت اللہ دا اللہ بار بار تانوں حرمین شریفین دیاں زیارتاں نصیب فرمائے بار بار اللہ تانوں بیت اللہ دیاں حاضریاں نصیب فرمائے پھر میں دعا نہ کر دیاں میں دعا کر دیاں نا جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے آمین کیا دے آمین کیا دیا اے او اشار نے جڑے مکے تو مدینے جاتے ہویا میں خود پڑھنے تسی بھی رل مل کے سارے پڑھنے آمین کہنے جمعہ مبارک دا بڑا برکت دینے دے وجہ کسے دی بھی آمین قبول ہوگی اللہ سانو سارے نو مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جاندے کدی نہ کدی مہمان مدینے دے او اللہ تیرا کی جاندا ہے کہ ہر سال تو کر دے سامان مدینے دا جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے او میں سنے جد پہلی نظر پہنتی ہے دل کردہ ہو جائے قربان مدینے دے جڑے دل وچ رکھ دے نے ارمان مدینے دے اللہ تانوں سارے نوں مکہ دکھائے مدینہ میں دکھائے عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اے جب بیت اللہ دا حج کرن واسطے جا رہے ساتھی نال لینا انہاں جناب جی ویکھے ایک چھوٹا جیا بچہ ہے یہ اپنے گھر مردار جانور لے کے جا رہے ہیں عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے دیکھی ہے چھوٹا جیا بچہ ہے مردار جانور لے کے گھر چلا گیا نا ایک دروازہ کھڑکایا ہے دروازہ کھڑکایا کوئی عورت باہر آئی ہے آمدی حضرت عبداللہ آمدے نے بی بی میں تینوں ویکھے ہے ویکھے ہے کہ چھوٹا جیا بچہ ہے ایک گھر مردار جانور لے کے جا رہے ہیں اے عورت ہوتی ہے ویر تینوں کی لگے وے براوا تینوں کی دینا لگے اے آمدے نے دستے صحیح نہ میں اپنی آنکھاں نال ویکھیا بچہ لے کے جا رہے ہیں اے عورت آندی ہے ویر تینوں کی لگے وے براوا تینوں کی دینا لگے اے عورت آندی ہے ویرا تینوں کی لگے جا ویر مسافرہ جا چلا جانا عبداللہ بن مبارک آمدے نے نہیں بہن دستے صحیح نہ میں اپنی آنکھاں نال ویکھیا اے عورت آندی ہے ویر گل سن لے میری چھوٹیاں چھوٹیاں جوان بچیاں نے اور میرے چھوٹے چھوٹے بچے نے انہاں دا باپ سر تے کوئی نہیں اج کنے دن گزر گیا نا میری بچیاں نے کھانا نہیں کھاتا اج کنے دن گزر گیا میرے بیٹیاں نے کھانا نہیں کھاتا میرے بیٹیاں نے کھانا نہیں کھاتا قرآن نے آکھیا تسی مردار کھا سکتے ہو اپنی جان بچان واسطے مردار بھی کھا سکتے ہو ابن عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے انہاں کھانا لیا انہاں سب کچھ لیا اس پہن نو دے چھڑیا نا عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ نے اپنا زارو سمان جنہ بھی بیت اللہ دے حج واسطے جا رہے سی نا سارا سامان اس پہن نو دے چھڑیا پیسے بھی دے چھڑے درہم دینار دے کے آپ واپسی دی طرف روانہ ہو گئے نے نالا دن نہیں بہن گل سن لے اگر میری یہ بہن تینوں پیسیاں دیا ضرورتاں پہ جان میرا نام
عبداللہ بن مبارک کسی دے ہاتھ پیغام پہنچا دی اب چل کے نہ آمینہ نہیں بہن کسی دے ہاتھ پیغام پہنچا دی میں تینوں پیسے کلا دیاں گا بہن آپ چل کے نہ آمینہ کہ دنیا جہان دے لوگ اے واپس آئے نے نا سارے لوگ کافر والے واپس آئے نے آن کے مبارکہ دے نے آن دے حضرت جی مبارکان حضرت جی تو انو مبارکان جناب عبداللہ بن مبارک آندے نے مینوں یار کاندیاں مبارکاں دے رہے آندے نے اسی ایک آندہ تو انو مینا اندر دیکھی ہے ایک آندہ مصطلفہ اندر دیکھی ہے ایک آندہ حضرت جی تو انو حتیم دینا جبڑ دیاں دیکھی ہے ایک آندہ حجر اسود دا بوسا لے دیاں دیکھی ہے اے دنیا جہان دے وہ لوگوں اے آندے نے میں تے کیا کوئی نہیں میں تے بیت اللہ دا حج کیتا کوئی نہیں اے آندے نے اللہ جی تو انو ویکھی ہے اے دنیا والے ہو اگر یتیم دے سر دے ہاتھ رکھو گے کسے بیوہ دی کفالت کرو گے اللہ فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا چھڑے گا اللہ فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا چھڑے گا اللہ پاک فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا چھڑے گا او بیت اللہ دا حج تواڈے جناب جی اللہ پاک فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا چھڑے گا اس ولو انہاں یتیماں نال پیار کریا کرنا محبتاں کریا کرنا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اے دنیا جہان دیو لوگو انہا یتیمہ دے سر دے ہاتھ رکھیا کر انہا یتیمہ نال پیار کریا کرنا اور انہا یتیم دے سر دے ہاتھ رکھیا کر نبی پاک فرماندے نے اے یتیم دے سر دے ہاتھ رکھے گا جنہیں بھی اندے سر دے بال نے تیرے ہاتھ دلے آگا میرے آقا فرماندے نے اللہ انہاں نیکیاں تا کر چھڑن گے اللہ دنیا بھی بہتر کر چھڑن گے اگر یتیم نال پیار کرو گے اللہ دنیا بھی بہتر کر چھڑن گے آخرت بھی بہتر کر چھڑن گے نا اس ولو میرے پیغمبر علیہ السلام نا انہاں میرے پیغمبر یتیماں دے نال لب لب کے میرے پیغمبر نا یتیماں نال پیار کر دے اور میرے پیغمبر نے دسیا لوگوں اپنے والدین دے نال حسن سلوک کریا کرنا کچھ ہونا یتیماں دے کولوں جا کے جنہاں دے سر تے جنہاں دا باپ کوئی نہیں میرے نبی دا صحابی ہے نام سیدنا ابو ہریرہ آندہ سونیو اللہ دے نبی جی میں کندے نال سب نال زیادہ پیار کرا میں کندے نال محبتاں کرا آج ساڑیاں دے محبتاں الگ نے ساڑیاں دا محبتاں عجیب نے میرے پیغمبر دا صحابی آندہ سونیو کندے نال پیار کرا آپ فرماتے ہیں اپنی بڑی ماں نال پیار کریا کرنا پھر میرے نبی دا صحابی ارزا کر دے آندہ سونیو کندے نال پیار کرا آپ فرماتے ہیں اپنی ماں نال پیار کریا کرنا پھر میرے نبی دا صحابی آندہ اللہ دے نبی جی میں کندے نال پیار کرا میرے آقا فرماتے ہیں اپنی ماں نال پیار کریا کرنا نبی پاک دا صحابی جو تھی مرتبہ ارزا کر دے آپ فرماتے ہیں میرے صحابی اپنی ماں نال بھی پیار کریا کرنا اپنے باپ نال بھی پیار کریا کرنا چوتھی مرتبہ میرے آقا فرماتے ہیں اپنے باپ نال پیار بھی کریا کرنا آج ساڑیاں محبتاں بیلیاں دوستاں نال یاراں دے نال ماپیاں دے نال ساڑیاں یاریاں کوئی نہیں اور اپنے باپ نال پیار کریا کر اللہ تیری دنیا آخرت بہتر کر چھڑن گے نا اے دنیا جہان دے لوگوں اے جو میرے پیغمبر علیہ السلام دی دوسری گتیز آپ فرماتے ہیں اپنے باپ نال بھی پیار کریا کر نبی پاک فرماتے ہیں باپ جنت کا دروازہ ہے نبی پاک فرماتے ہیں باپ جنت کا دروازہ ہے نا ماں دے پیراں تلے جنت ہے باپ جنت کا دروازہ ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں اگر تیرے والدین تیرے تے راضی ہو گئے اے دنیا جہان دے لوگوں اللہ پاک تیرے جنت عطا کر چھڑے گا نا اور پوچھو نہ دے کولوں جا کے جنہ دے باپ کوئی نہیں پوچھو نہ یتیمہ دے کول جا کے جنہ دی ماں کوئی نہیں کئی اجدے لوگ نے نا آتے نے آفا جی اللہ پاک نے سانو اینا مقام دیتا ہے اللہ پاک نے سانو اینی دولت دیتی ہے اے صرف ساڑی ماں دی دعا ہے
دنیا بھی بہتر کر چھڑن گے اللہ تیری آخرت بھی بہتر کر چھڑن گے اور انہاں یتیماں تو مراد اپنے گھر والے اہل و عیال اور انہاں یتیماں اپنے قریبیاں نو ویکھیا کرنا جڑا تنگ دستے اگر ان دا باپ بھی ہوئے غریب ہوئے نا انہاں دے سر تے بھی ہاتھ رکھیا کرنا انہاں دے نال بھی شفقت کریا کرنا کرو مہربانی اہل زمین پر خدا مہربان ہوگا عرش بری پر اور انہاں دے نال بھی پیار محبت کریا کرنا اور کیا کرنا دنیا جہان دے لوگوں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اپنی ماں یاد آئی ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اکھاں وچ آنسو آ گئے میرے آقا علیہ السلام نے معراج کرن تو بعد میرے آقا فرماندے نے کاش اج میری ماں زندہ ہوندی اج میری ماں زندہ ہوندی میرے آقا فرماندے نے میری ماں زندہ ہوندی اج اپنے بیٹے دیاں خوشیاں ویکھدی نا کنے جدے یتیم نے انہاں دے کوئی خوشی دا موقع ہے اے اپنے ماں باپ نو یاد کردے نے اور اکھاں وچ آنسو بہاندے ہویا اپنی زبان چوں آندے نے کاش اج ساڈی ماں زندہ ہوندی کاش اج ساڈا باپ زندہ ہوتا اج ساڈیاں خوشیاں ویندیاں اج ساڈی ماں خوشی ویندی اج ساڈا باپ خوشی ویندا نا اے دنیا جہان دے لوگوں جڑا اپنے والدین نو دنیا تے رہ کے انہاں دی قدر نہیں کر سکیا کئی اج دے تینوں میں لوگ وکھا دینا جنہاں نے سانو آکھیا فجی اللہ پاک نے گڈی دتی ہے صرف ماں دی دعا دی وجہ کر کے اللہ پاک نے مکان اچھا دیتا ہے اے میرے والدین دیاں دعاواں سن آپ جی اللہ پاک نے اللہ مکان دیتا ہے عزت دتیاں نے میری ماں دی وجہ کر کے میری ماں دی دعا دی وجہ کر کے اے دنیا جہان دے لوگوں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے انہاں یتیماں نال پیار کریا کرنا انہاں یتیماں نال محبت کریا کر آن والا ہوندا سونیو دل پتھر ہو گیا اے دنیا جہان دے لوگوں آج ساڑھے دل بھی پتھر ہو چکے نے آج ساڑھے دل بھی پتھر ہو چکے نے نا میرے پیغمبر نو آندہ سونیو اے میرا دل پتھر ہو گیا میرے آقا آندے نے یتیم دے سار تے ہاتھ رکھیا کر نبی پاک فرماندے نے یتیم دے سار تے ہاتھ رکھیا کر اللہ تیرے دل نو نرم کر چھڈن گے نا آمینہ دے لال پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دا رشتہ دار میرے پیغمبر علیہ السلام دا صحابی حضرت جعفر طیار حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ ایک جنگ دے اندر شہید ہو گئے نا انہاں نو شہید کر دتا گیا ہے میرے آقا انہاں دے گھر دے اندر گئے انہاں دے بیوی بچیاں نو لے اے او جا کے میرے پیغمبر نو لائیو دکھائی گئی ہے ایک میرے پیغمبر نے حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دے گھر والیاں نال میرے پیغمبر افسوس کر دیا نبی پاک نے انہاں دی آپ نبی پاک نے انہاں نو اپنے کول بٹھا لیا میرے آقا فرماندے نے جعفر طیار دی بیوی اور نبی پاک نے انہاں دے بچیاں نو بٹھایا میرے پیغمبر علیہ السلام نے انہاں دے سر تے دستے شفقت رکھے نا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حضرت جعفر طیار نو شہید کر دیتا گیا ہے میرے پیغمبر علیہ السلام نے انہاں بچیاں نال پیار تے محبت کیتا ہے نا نبی پاک نے انہاں نو بٹھا چھڈیا نا او جان دے جنا میرے پیغمبر علیہ السلام نا انہاں یتیماں نال کنا پیار کریا کردے میرے آقا انہاں نال کنیاں محبتاں کریا کردے میرے آقا ویکھ لیندے کسے غریب نو کسے مسکین نو ویکھ لیندے میرے پیغمبر اپنے گل نہ لگا لیندے اور میرے پیغمبر علیہ السلام نو اپنی ماں یاد آ جایا کردی اپنا باپ سردار عبداللہ یاد آ جایا کردا سی نا اے دنیا جہان دے لوگوں میرے پیغمبر
علیہ الصلوۃ والسلام دے کول ایک آن والا آیا ہے اپنے باپ دی شکایت لے کے آیا ہے آندا سونے میرا باپ میرے پیسے کھا جاتا ہے میرا مال کھا جاتا ہے میرے پیغمبر علیہ السلام نے اینو نال لے میرے پیغمبر فرماندے نے صحابیو جاؤ دے باپ نو بلا کے لے آؤ میرے نبی دے صحابہ چلدیاں دے باپ نو لے کے میرے پیغمبر علیہ السلام دے کول آ گیا نا اے بابا راستے اندر آندا ہے آندا خیر مینوں اللہ دے نبی پاک بلا رہے نے صحابہ کرام آندے نے بابا جی تواڈے بیٹے نے تواڈیاں شکایتاں لائیاں نے انج میرے پیغمبر دیاں اکھاں وچوں آنسو آ گئے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اے بابا نہیں آیا بابے دیاں اکھاں وچوں آنسو آ گئے نے نالے بابا روندا پیا ہے اپنی اکھاں وچوں آنسو بہاندا پیا ہے نالے چلدا چلدا آ رہا ہے نا آندا میرے بیٹے نو کہنا سی نا او بیٹیا جدوں چھوٹا جہا ہویا کرنا سی نا تو بیمار ہو گیا میں تیریاں دعائیاں اندر مصروف ہو گیا مینوں کھان پین بھول گیا بیٹا میں تیریاں دعائیاں اندر مصروف ہو گیا اج تو تھوڑا جہا وڈا ہویا ہے اج تھوڑا جہا کمان جوگا ہویا ہے اج بیٹا تھوڑا جہا وڈا ہویا ہے میریاں شکایتاں لاون لگ پیا نا اج میرے پیغمبر نے آقا علیہ السلام دے کول آیا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اج اپنے کول بٹھایا تے میرے آقا فرماندے نے اوے آن والیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنے پاک نو فرماندے نے او دوڑیاں گلاں جڑے لفظ دورا ساجے نا او دوبارہ دہراؤ نا بابا نالے گلاں سناوندا پیا نالے اکھاں وچوں آنسو آ گئے میرے پیغمبر نے اس نوجوان نو پکڑیا آپ فرماتے نے اے آن والیا انتا و مالک علی ابی کا میرے آقا فرماندے نے آن والیا تو تے تیرا جنہ بھی مال سارا ہی تیرے باپ دا میرے آقا فرماتے نے تم تے تیرا جنہ بھی مال ہے میرے آقا فرماندے نے سارا ہی تیرے باپ دا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آنکھاں وچ پانی آ گیا نال صحابہ کرام بھی رون لگ پے میرے پیغمبر فرماندے نے آن والیا انت و مالک علی ابی کا نبی پاک فرماندے نے تو تے تیرا جنہ بھی مال میرے آقا فرماندے نے تیرے باپ دا اور میرے پیغمبر نے آن والے لوگاں واسطے پیغام دے چھڈیا اج کوئی اور اے نہیں کہہ سکدا اج کوئی اپنے باپ نو اور گل نہیں کر سکدا اج کوئی اور اپنے باپ نو اے نہیں کہہ سکدا پیسے میرے نے خرچ تو کیتی جانا نا اج تو بعد کوئی نہیں ایویں کہہ سکدا کیونکہ میرے پیغمبر علیہ السلام نے فرما دیتا ہے اور اپنے والدین نال پیار کریا کرو نا وہ دنیا جان دے لوگو اگر کوئی اجدا بیٹا ہے جڑا اپنے والدین دا گستاخ ہے اپنے والدین دا نافرمان ہے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر فیصلہ کر لو اسی اپنے والدین نال پیار کرنا ہے انہاں دی خدمت کرنی ہے اللہ پاک ہر چیز عطا کر چھڈن گے وافر مقدار اندر عطا کر چھڈن گے اور ایک گل یاد رکھیا جے جڑے بندے اپنے والدین دے گستاخ نے او کدی بھی انہاں جنی مرضی روزی ہوئے نا جنہ مرضی پیسہ ہوئے دولت ہوئے انہاں دے پیسیاں وچ برکت نہیں پہ سکدی انہاں دے مال وچ برکت نہیں پہ سکدی آؤ میں تانوں ایک واقعہ سناواں اللہ دا نبی نام حضرت یوسف علیہ السلام نے باپ دا نام حضرت یعقوب علیہ السلام ہے ان دساں بھراواں نے اپنے باپ نو روایا اکھاں وچ آنسو آ گئے اپنے باپ نو ستایا اے 10 دے 10 مانگدے پھردے نے 10 دے 10 پیسے مانگدے پھردے نے اناج مانگدے پھردے نے ایک اللہ دا نبی ہے نام حضرت یوسف علیہ السلام ہے باپ دا نافرمان نہیں باپ دا جناب جی اللہ دا نبی ہے باپ دا فرما بردار بیٹا ہے اللہ پاک نے مصر دیاں بادشاہیاں عطا کر چھڈیاں نے اے دنیا والے ہو اے ویکھیا جے اگر بیٹا نافرمان ہوئے
چاہے جناب نوح علیہ السلام دا پتر ہی کیوں نہ ہوئے اللہ کھان دے سامنے تباہ کر کے رکھ دیندہ جنا اگر جناب بیٹا ہوئے نا اللہ دے نبیوں دا بیٹا ہوئے بیٹا جناب ابراہیم علیہ السلام باپ آندہ بیٹا میں تینوں مار دیاں گا بھٹ دیاں گا لا آرجو منہ کا میں تینوں سنسار کر دیاں گا وطنوں پہ وطن کر چھڑیا نا ہم تینے ٹھیک ہے ابا جی میں تینوں کروں نکال دیاں گا ٹھیک ہے ابا جی میں تینوں وطنوں پہ وطن کر دیتا ہے ٹھیک ہے ابا جی گل جناب جی اپنے باپ تو کھانی بولے اے دنیا جہان دیو لوگو آسمان والا رب آتا ہے اے میرے خلیل میں تینوں پتر بھی عزت عطا کراں گا تو آکھے گا بیٹا میں اپنے بیٹے نو کہے گا اے میرے بیٹا قربانی کرنے نو چھری دے تھلے کہنے بیٹا کہے گا ٹھیک ہے اپنے بیٹے نو جی میں آکھے گا ہمیں کرے گا نداء الاسلام میں جان والے ہو جتو تکرہ میرا پیغام جا رہے ہیں اپنے والدین دی خدمت کریا کرو انہاں پیار محبت کرتے رہیا کرو نا اگر تیرے والدین روز اگر تیرے والدین تیرے تے راضی نے تیرا رب بھی تیرے تے راضی ہے نا انہاں دے والدین کوئی نہیں اپنے ماپیاں دی قبر دے جا کے اور انہاں واسطے دعا کریا کرنا رب رحمہما کما ربیانی صغیرا اوے باپ زندہ ہوئے فکر رہتی نہیں اولاد نو اوے باپ زندہ ہوئے فکر رہتی نہیں اولاد نو خوش تے آباد رکھی اور جنہ دے والدین زندہ نے خوش تے آباد رکھی ربا ساڈے سونے باپ نو اے دنیا جہان دے لوگو کئی اندر آپ جی ساڈا باپ سگٹا پیندا ہے ساڈا باپ مچھاں داڑیاں داڑھی نہیں ہے گی اسی ان دی قدر کیویں کریے عزت کیویں کریے خدا دی قسم چک کے کہنا پیا میرے نبی پاک نے دسیا تیرا باپ میں جمے دا بھی ہے ان دی قدر کرنی ہے نا او یار پھر کی ہویا جدوں کئی انج دن نا جدوں ماں باپ ٹر جاندے نے ماں پہ دنیا نو چھڈ کے چلے گیا نا پھر جی جناب انہاں نو دیکھا لوا دیو فلاں کر دیو فلاں کر دیو جی ساڈا باپ انج جی انج اگر ہن تیرے والدین زندہ نے ہن اپنے ماپیاں دی قدر کرنا ہن اپنے والدین دی قدر کرنا اصل گل ہوننا انہاں دی قدر کرنا پھر جدوں ماپے ٹر گئے تے پھر پچھتائے تے کی پچھتائے نا انہاں دی قدر کریا کرنا اپنے والدین نال حسن سلوک کریا کرنا اور دنیا جہان دے لوگوں انہاں نال پیار کردیا ہویا اپنے والدین دے نال حسن سلوک کرو گے اللہ ہر چیز پہ منگے عطا کر چھڈے گا رب العالمین دا فیصلہ ہے نا اللہ فرماندے نے جڑے بندے دا جندا باپ راضی ہے میرے آقا فرماندے نے اوندے تے اوندا رحمان بھی راضی ہے اے دنیا جہان دیو لوگو اس وقت اپنے والدین دی خدمت کریا کرو نا انہاں نال پیار کریا کرنا اور جنہاں دے والدین کوئی نہیں رب رحمہما کما ربیانی صغیرا جو کچھ سنے ہے اللہ اس سے عمل کر دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.